السلام علیکم دوستو، تسیں دیکھ رہے او یوٹیوب چینل طلحہ ساجد ولاگر تے میں واں طلحہ ساجد۔ سجنو تے بیلیو، اج دے ولاگ دا موضوع آ پنڈاں دے سرکاری سکول تے واٹر کولر۔ دوستو، پنڈاں دے سرکاری سکولاں وچ گورنمنٹ نے فلٹر کولر تاں دتے آ، لیکن اوہناں نوں چلایا نہیں جاندا۔ کئیاں سکولاں دے وچ لوکاں نے کولر دتے آ تے تاں وی نہیں چلائے جاندے۔ کیوں؟ پتہ نہیں ایہدی کی وجہ وا، بل دی وجہ وا یا ایہہ سکول محکمے دی سستی آ۔ دوستو، پنڈاں دے وچ زیادہ تر بچے غریب گھراں دے پڑھدے آ تے امیر گھراں دے بچے تاں شہراں دے سکولاں جاندے آ، کیونکہ اوہ فیس افورڈ کر سکدے آ۔ تے مہنگائی بہت زیادہ وا، والدین بچیاں دے اخراجات برداشت نہیں کر سکدے۔ اس کر کے پنڈاں دے وچ جیہڑے آ سکول، اوہناں دے فلٹر کولر لگے ہوندے آ تے لیکن اوہناں بچیاں نوں ٹھنڈا پانی اوہناں توں نہیں ملدا، کیونکہ اوہ چلائے نہیں جاندے۔ میری نگران حکومت نوں، ایجوکیشن آفیسر نوں گزارش آ کہ پنڈاں والے سکولاں تے ایکشن لیا جاوے کہ اوہ واٹر کولر کیوں نہیں چلاؤندے، کیونکہ گرمی بہت زیادہ ہوندی آ، کئی بچے بے ہوش وی ہو جاندے آ سکولاں دے وچ ٹھنڈے پانی دی وجہ نال۔ ٹھنڈا پانی گرمی چ کافی ضرورت ہوندی آ اوہدی، گرم پانی تاں پیتا نہیں جاندا۔ تے دوستو، تسیں میری ویڈیو نوں گانہہ توں گانہہ شیئر کرو تاکہ ایہہ اپنے حکمراناں تیکر پہنچ سکے تے اوہ بچیاں دے بارے دے وچ کوئی سوچ سکن۔ تے امید کردا واں اج دی ویڈیو بہت اچھی بنی ہوئے گی۔ اگلی ویڈیو چ ملدے آں۔ اللہ حافظ، اللہ تہاڈا حامی ناصر ہووے۔